محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ صدق اللہ العظیم۔ سامعین حضرات، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسلم۔ میرے تو قبل تساں علماء اکرام دے خطابات نو سماعت فرمایا ہے۔ میں دعا گو ہاں سب علماء دا بیان کرنا تساں احباب دا سننا اللہ قبول فرمائے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ ایمان اس طرح لے آؤ جس طرح پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے ایمان لے آندہ ہے، اور او پیغمبر دے پروانے دیوانے شہباز جانباز پیغمبر علیہ السلام دے سنگی ساتھی جنہ ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھے اور پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلے گئے۔ ایمان دی حالت دے اندر پیغمبر دے چہرے نو دیکھنا ایک کو چھوٹا عمل نہیں، بہت بڑا عمل ہے۔ سنن نبی داؤد دی روایت ہے، کوفے دی مسجد ہے، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ اور پیغمبر دے دوسرے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد دے اندر تشریف فرمانے۔ ایک کوفی آیا ہے جدا نام ہے قیس بن علقمہ، ہے ایک خارجی ہے۔ انہیں آ کے نا صحابہ نو مل کے دے اتھے کول بہ کے کوفے دی مسجد دے اندر ہی حضرت علی نو گالیاں دینیاں شروع کر دیتی، معاذ۔ تو آقا نے فرمایا سی علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بڑھن گے، ایک خارجی اور دوجے رافضی۔ خارجی وہ لوگ نے جنہ علی دے نال حد تو زیادہ بغض رکھے ہے، تے رافضی وہ نے جنہ حد تو زیادہ علی نہ عقیدت رکھی ہے، بلکہ علی دی محبت دے اندر اینا غلو کیتا ہے
کہ حضرت علی نو چوک کے اللہ دی سیٹ تے بٹھا دیتا ہے. جس طرح یہودیاں نے حد تو زیادہ حضرت عیسیٰ علیہ السلام دے نال بغض رکھے ہے، اور عیسائیاں نے حد تو زیادہ حضرت عیسیٰ نہ محبت کی تھی. قیامت دے دن یہودی حضرت عیسیٰ نہ بغض رکھن دی وجہ تو جہنم دا بالن بنن گے، اور عیسائی حد تو زیادہ پیار کرن دی وجہ تو جہنم دا بالن بنن گے. اس طرح ہی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے فرمایا، اور مزے دی بات اس حدیث دے راوی بھی خود علی نے رضی اللہ تعالیٰ. اور ایک حدیث منو اور یاد آئی، در الصحابہ چی امام شوقانی رحمت اللہ علیہ نے نقل کی تھی. اس حدیث دیاں راوی حضرت فاطمہ نے رضی اللہ تعالیٰ. فاطمہ کہندی نے اللہ دے رسول تشریف لے آئے ابا جی، صبح دا ٹائم سی، چار پائی تے ایک پاسے میں بیٹھی ہاں، دوسرے پاسے علی، درمیان چان کے اللہ دے رسول بہ گئے. فرمایا علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے. او جڑے گروہ نے علی ولا تواکلو ہو ولا تشاربو ہو ولا تناکہو ہو ولا تجالسو ہو، انہاں نہ بہنا بھی نہیں علی، انہاں نہ کھانا بھی نہیں، انہاں نہ کوئی رشتہ لینا بھی نہیں، دینا بھی نہیں، انہاں نہ بہنا بھی نہیں. یہ حضرت فاطمہ اس حدیث دیاں راوی نے، اور یہ حسن درجے دی روایت. حضرت علی نے جدو اس کوفی نے گالیاں دیتیاں، یہ وہی خارجی کوفی نے جنہ حضرت علی نے شہید کیتا ہے، یہ وہی خارجی نے جنہ حضرت حسن نو زہر دے کے شہید کیتا ہے، یہ وہی کوفی نے جنہ حضرت حسین نو 18,000 خط لکھ کے کربلا دے میدان چ بلا کے پورا خانوادہ ذبح کر دیتا. اور یہ وہی خارجی نے جنہ حضرت حسین دا سر کٹ کے تھال چ پا کے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا ہے، اور یہ مکانہ دیاں چھتاں دے چڑھ کے رو رہے نے، پٹ رہے نے. تو حضرت زینب نے کیا سی، حضرت حسین دی بہن زینب نے، کوفیو نبی دے خانوادے علی دے خانوادے نو لٹن والے بھی تسی، بلان والے بھی تسی، ذبح کرن والے بھی تسی، اور پھر وین پان والے بھی تسی. میری بد دعا ہے تسی قیامت تک کس طرح پٹ دے ہی رہو. ہن قیامت آ جائے گی، انہاں دا پٹنا بند نہیں ہوئے گا. تو حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ فرمان لگے، ہو تینوں شرم نہیں آندی، تو حضرت علی نو گالی دے رہے، پیغمبر دا تے ادنا جہا صحابی مان نہیں. آپ نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے، حضرت نوح علیہ السلام دی عمر 1750 سال سی، بندے نو عمر نو مل جائے، وہ نمازاں پڑھے، روزے رکھے، زکاتاں دے، صدقات و خیرات کرے، حج کرے، عمرے کرے. تے آقا نے فرمایا سی او دی عمر نو دی عبادت ایک پلڑے چ، تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. او دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. حدیث نمبر 2، آقا نے فرمایا سی تھوڑی ساری زندگی دی عبادت ایک پلڑے چ، تے میرے صحابی دی ایک نظر میرے چہرے تے ایک پلڑے چ. حدیث نمبر 3، تھوڑا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے چ، تے میرے صحابی دا ایک مٹھ جوں اللہ دے راہ چ دینا ایک پلڑے چ. یعنی تھوڑا احد پہاڑ دے برابر جڑا سونا ہے نا، وہ میرے صحابی دے ایک مٹھ جوں دا مقابلہ نہیں کر سکتا. وہ اتنیاں پاک باز ہستیاں نے، مقدس ہستیاں، جنہاں نو پیغمبر دی رفاقت ملی، جنہاں دی تربیت آمینہ دے لال نے بذات خود کی تھی. صحابہ نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، وہ نفوس قدسیہ نے کہ جنہ دی ہر ادانو اللہ نے اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کیتا ہے.
اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ، اسلام ہے دریا کنارے ہیں صحابہ، اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ، آقا ہے چاند اور ستارے ہیں صحابہ۔ اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔ اور جنہ دے بارے چ حدیث نے بھی اعلان کیتا ہے، قرآن نے بھی کیتا ہے۔ قرآن نے کی کیا ہے؟ انہاں دے ایمان نو اللہ نے معیار بنایا، اور سب تو پہلے کلمہ حضرت ابو بکر صدیق نے پڑھیا سی، تو آپ نے کی فرمایا سی میرے ابو بکر دا ایمان ایک پلڑے چ تے پوری کائنات دا ایمان دجے پلڑے چ، پوری دنیا دا ایمان مل کے میرے صدیق دے ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو دفن کیتا جا رہا سی تو حضرت عبداللہ بن مسعود نے فرمایا سی اج جو سستی نو مٹی چ دفن کرن لگے ہاں کہ اینا دا علم ایک پلڑے چ تے پوری کائنات دا علم دجے پلڑے چ، پوری کائنات دا علم مل کے عمر دے علم دا مقابلہ نہیں کر سکتا۔ حضرت عثمان کون نے؟ جنہ دے بارے چاکا نے فرمایا سی میرا عثمان قیامت نو قد او قیامت دے دن اونا لوگاں دی شفارش کرے گا جنہ دے اتے جہنم واجب ہوئے گی، او جب النار جہنم واجب ہوئے بھی شفاعتی عثمان شفارش کرن گے، 70,000 بندے نو عثمان دی شفارش دی وجہ تو بغیر حساب تو اللہ جنت عطا کر دیں گے۔ حضرت علی کون نے؟ جنہ دے بارے چاکا نے فرمائے من سب علیین فقد سبانی من آزا علیین فقد آزانی، جن نے میرے علی نو گالی دیتی انہیں مینو محمد نو گالی دیتی، جن نے میرے علی نو دکھ دیتا ہے انہیں مینو محمد نو دکھ دیتا ہے، اور علی میرے وچوں ہے میں علی وچوں ہاں۔ اور پھر آقا نے فرمایا سی علی جدے دل چ تیری محبت نہیں وہ بندہ مومن نہیں، جدے دل چ تیرا پیار نہیں بندہ مومن نہیں، جدے دل چ تیرا بغض ہے وہ بندہ منافق ہے مومن نہیں۔ باقی جتنے صحابہ نے آپ نے فرمایا من سبا صحابی، جن نے میرے صحابی نو گالی دیتی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، وہ دیتے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، تمام لوگاں دی لعنت۔ آگے آقا نے فرمایا لا تمس النار مسلمن رانی او رامر رانی، جن نے ایمان دی حالت منو ویکھیا ہے انہوں قیامت دے دن جہنم دی آگ نہیں چھوئے گی۔ پھر اگے کیا جن نے میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی جہنم دی آگ نہیں لگے گی۔ دیکھو ذرا غور کیجئے، جن نے منو ویکھیا ہے انہوں جہنم دی آگ نہیں چھوئے گی، جن نے ابو بکر نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی، عمر نو، عثمان نو، حیدر نو، دیگر صحابہ نو۔ تو قرآن نے اعلان کیتا ہے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لہم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ کتنے طبقے نے؟ 4۔ والسابقون الاولون 1، والمہاجرین 2، والانصار 3، تے چوتھا طبقہ والذین اتبعوہم بإحسان، جنہاں نے انہاں تنہ دی پیروی کیتی ہے، مراد کی ہے جڑے عمل نبی دے یاراں نے کیتے نے انہاں بھی اوہی عمل کیتے نے، جویں پیغمبر دے صحابہ نے نمازاں پڑھیاں نے انہاں بھی اوہی پڑھیاں نے، جویں پیغمبر دے صحابہ نے زندگی گزاری ہے انہاں لوکاں چوتھے طبقے بھی اوہی گزاری ہے۔ عرشاں تو آواز آؤندی ہے میرے صحابہ جیسے عمل کرنے والوں رضی اللہ عنہم ورضوا عنہ، جتھے میں صحابہ تے راضیاں جڑے صحابہ دے عمل کرنگے انہاں دے عقیدے نو اپنانگے میں انہاں تے بھی راضیاں، میں
انہاں تے بھی راضی ہاں، وہ میرے تے راضی میں انہاں تے راضی۔ نالی بخاری دی حدیث سن لو، جگاں دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اساں سارے انشاءاللہ جنت، جنہ جانا کہ وہ انشاءاللہ اللہ ہونگے کہنگے جنتیوں کسے چیز دی لوڑ ہے جے، اللہ لوڑا مک گئیاں، تھوڑا مک گئیاں، کوئی چیز دی ادھروں گمان کرنے ٹہنی سامنے آ جاندی ہے، پھل توڑنے موج پا لینے اللہ جی دل کردہ روسٹ ہویا پرندہ کھانتے، پرندہ پلیٹ چ پہ کے سامنے آؤندہ تے آواز آؤندی ہے کھاندہ کیوں نہیں، بول دے نہیں۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، لینی جنا جنت وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں، موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے۔ کیوں جی ٹھیک ہے بھائی مزمل ٹھیک، علماء اکرام جی اینا موجہ نہیں لینیاں دے اور کنا لینیاں نے، بول دے نہیں کوئی وکری مخلوق ہونی ہے جڑے گھر بار چھڑ کے انی دیر تک اللہ تیرے قرآن واسطے تیرے نبی دے فرمان واسطے بیٹھے نے، تے گل سن لو جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹان دے محل ہونگے، کستوری نال لگے وچ گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، ایک کٹ چاندی دی ایک کٹ سونے دی، مٹی امبر دی، گارا کستوری دا، خطاب ہوتے بھی یوسف پسروری دا۔ میں کہاں گا یا اللہ جڑے مکان دی چھت دے اتے چڑھ کے بیٹھے ازن، پینڈ دا نا کی روم، ہاں روم، مکان دی چھت اللہ جنت بھی سامنے با، اللہ کہنگے کیوں نہیں، نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الاخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم، جویں میں چاہنا اویں تسی دنیا چ کر کے وگاؤ، جویں تسی چاہو گے میں جنت چویں عطا کر دیاں گا۔ اللہ اکبر۔ پھر ملنا کیے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی، ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ تے گل بڑی پیاری جے، کڈا سونا سما اوپر بہار ہوئے گا، جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا، ویندے رب نو پہ اوتھے اے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ قرآن کہہ رہے ہیں رضی اللہ عنہم، آخری نعمت جنتیاں دی کی ہے، اللہ کہنگے جنتیوں آج میں تھوانو اپنا دیدار کروانا چاہنا، اللہ آؤنگے نور دے پردے چکنگے، جنتی اپنے رب نو ایویں ویکھنگے جویں 14ویں رات دا چن ویکھی دا ہے۔ تے پھر اگلی نعمت کیڑی ہے، فرمایا جنتیوں آج میں تھوڑے تے راضی ہو گیا، آج تو بعد میں کدھی ناراض نہیں ہوواں گا۔ جنتیاں دی آخری نعمت روم والے ہو، اللہ آخری نعمت جنتیاں دی رب دی رضا ہے۔ تے جدو نبی دے صحابہ دی واری آئی، اللہ دنیا چی آندے نے ابو بکر میں تیرے تے راضیاں، عمر میں تیرے تے راضیاں، عثمان میں تیرے تے راضیاں، علی میں تیرے تے راضیاں، طلحہ زبیر سعد سعید میں تھوڑے تے راضیاں۔ پتہ اے چل دے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے، وہ تو نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ نعرہ تکبیر، شان صحابہ، شان صدیق اکبر، شان فاروق اعظم، نعرہ تکبیر۔ ہون ایک بندہ کہے نہیں جی نبی دے جان تو بعد صحابہ معاذ اللہ بدل گئے، ہاں دینے کے نہیں، بول دے نہیں یار،
آندے نے نا رجال کشی ایک کتاب ہے صفحہ نمبر 12 تے لکھیا ہے معاذ اللہ صحابہ مرتد ہو گئے علیاذ باللہ بدل گئے. میں کہنا سیال کوٹ دا کوئی سکول ہوئے ایدی ایکو بند کرو سیال کوٹ دا سکول ہوئے کوئی تو دی تعداد ہوئے 500 496 فیل ہو جان تے 4 پاس ہون تے اٹیک کی دے جاندے استاد تے ہی جاندے ہے نا 1,44,000 صحابہ دی جماعت ہے 4 پاس ہوئے باقی فیل ہو گئے اٹیک کی دے تھے وہ بولو دے صحیح آمینہ دے لال تے اولاد دا پتہ ماں باپ تو لگ دے شاگرداں دا پتہ استاد تو لگ دے پھل دا پتہ باغ دے مالی تو لگ دے تے صحابہ دا پتہ مصطفیٰ تو لگ دے صحابہ دا پتہ میرے پیغمبر دی پوری سیرت پیغمبر دے صحابہ دے اندر شامل ہے. اگر نبی نو صداقت دی شکل جو دیکھنا ہے تے ابو بکر صدیق نو ویکھ لو عدالت دی شکل چ آقا نو دیکھنا ہے عمر بن خطاب نو ویکھ لو سخاوت دی شکل چ شرم و حیا دی شکل چ ویکھنا ہے حضرت عثمان نو دیکھ لو شجاعت دی شکل چ ویکھنا ہے حضرت علی نو ویکھ لو زہد اور تقوی دی شکل چ ویکھنا ہے عبیدہ ابن جراح نو ویکھ لو حافظے دی شکل چ ویکھنا ہے ابو ہریرہ نو دیکھ لو آئیے پیغمبر دی استقامت نو دیکھنا ہے حبشے دے کالے بلال نو دیکھ لو پیغمبر دی شہادت نو دیکھنا ہے حضرت امیر حمزہ نو دیکھ لو پھر میں کہنا چاہنا نبی دی جلوت تے خلوت نو دیکھنا ہے امی عائشہ صدیقہ نو دیکھ لو آج کوئی لیاؤ تے صحیح پیغمبر دی پوری 63 سالہ زندگی دا عکس سیرت پیغمبر دے صحابہ نے زمزم دا پانی پیتا ہے نا انشاءاللہ اللہ تو پھر پہ آئے بار بار پہ آئے ایڈی ہو رہی آمین نہ تو کراچی بھی نہیں ٹپنا اچھی کبھو آمین جائی دے پانی پیوی دے پانی آوے جی لے آکے نا گیلن چ پا کے گھر بھی رکھی دے 2 سال 3 سال 4 سال پہ آ رہی دے وہ جدو ہی پانی پینے ہوتا کدی ذائقہ بدلے بولو نہیں نہ بدلیا رنگوں دا بدلیا ہوئے یا گیلن چ کوئی جالا پیدا عام پانی پا کے رکھو وہ دا ٹیسٹ جیڑا مہینے تو پہلو چینج ہو جائے گا ہرے رنگ دا جالا پیدا لیکن زمزم دے پانی دا رنگ کیوں نہیں بدلتا مزہ کیوں نہیں بدلتا کدی سوچے اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ دا رنگ نہ بدلے ذائقہ نہ بدلے مزہ نہ بدلے تو یار جس صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے پسینہ بھی لگ جائے وہ کیویں بدل سکتا ہے بول دے نہیں نبی دا سینہ بھی لگے تو نال پسینہ بھی لگے پسینہ کنا حل ہے حضرت انس دے گھر مہمان آئے انہاں پونے چ روٹیاں لپیٹ کے رکھیاں تو پونا کدے گندا ہی مہمان کہنے لگے انس یار اینوں تے دھو لینا ہی انہاں تو پونا کھجیا تندور چ سٹ دیتا کہنے لگے یار غصہ کر گیا انس تینوں کیا ہی دھو لینا تو اگ جی سٹ چھڑیا تھوڑی دیر گزری اوہی رومال اگ چو کڈیا تے جھاڑ کے روٹیاں تے وچھا دیتا ہے مہمان آندے نے انس اسی اج تک ایویں دا منظر نہیں ویکھیا کہ کسے اگ دے وچوں کپڑا بچ گیا ہوئے یہ دی گل کی ہے فرمایا جگاں دے پیر ایک دن میرے گھر تشریف لے آئے سن آپ نے پسینہ پونجن واسطے میرے کولوں رومال منگیا سی تے جدوں دا سونے نے یہ دینا پسینہ صاف کیتا ہے انہوں میں کدی پانی نہ نہیں توتا جدوں گندا ہو جاندہ ہے انہوں میں اگ چ سٹ دینا نبی دے پسینے دی برکت یہ نہیں ہے میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندہ سبحان اللہ اور روم والے ہو جڑے کپڑے نو نبی دا پسینہ لگے وہ کپڑا آگ چ نہ سڑے تے جے صحابی نو نبی دا پسینہ لگے تے سینہ بھی لگے او کیویں آگ چ سڑے گا بولیے او بھی نہیں سڑے گا حضرت عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبی نے صحابی آندے نے عبداللہ تو نبی نو بڑی جلدی لب لینا گل کیے تو اکھاں تو نبی نے تے عبداللہ بن ام مکتوم فرماندے نے میرے محبوب دے پسینے دی خوشبو ہی نہیں ہے گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے بی بی ام سلیم نبی دا پسینہ لا لا کے بوتل چ بند پیاں کر دیاں نے پوچھیا ام سلیم تو پسینے نو کی کرنا ہے میرے گھر کستوری ہے میں چانیاں او دے اندر مکس ہو جائے سونیا تھوڑا پسینہ او دی خوشبو اور زیادہ ہو جائے علم نشرح لو کو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا سبحان اللہ سنا دیا
سناؤ جی سناؤ. علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کس توریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. تے گل بڑی پیاری سنن والی ہے پائی مزمل جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. پھر اسی ایڈے سونے پیر نو کیویں چھڈیے یار بولو جدے پسینے دیاں خوشبوواں آج کل دے پیر ویکھیا جانے پسینے جو انی ہمک آؤندی ہے کہ کٹے نو سنگا دے انہوں جنگے دے ہوش ہی نہ آئے بول دے یہ جتنوں لنگدا گیا ہے رنگ لاندا گیا ہے اور یار ایڈا سونا کو بکھاؤ تے صحیح ایویں کہندے رہندے ہو کملے ہوئے میں لب کے لے آواں کتھوں سونا بولو تے صحیح ایک پاسے آندے ہو حاضر نے ناظر نے زندہ نے دوجے پاسے آندے ہو لب کے لے آواں یا حاضر ناظر کہنا چھڑ دیو یا لبنا چھڑ دیو جڑا کول ہوئے انہوں تے لبن دی لوڑ ہی نہیں تے نالے لبنا کتھوں ہے کائنات کسے ماں دی ککھ نے ایڈا سونا جنیا نہیں دنیا دی کسے آنکھ نے ایڈا سونا ویکھیا نہیں اگر کوئی ہے تے لیا دوسرے پیر دی بیعت تے تاں ہی کری دی نا پہلا پیر ایڈا سونا نہیں جنہوں پھڑ لگا ہے بہتا سونا ہے بول دے نہیں پہلا پیر چھوٹا ہے تے دوجا وڈا ہے اس وجہ تو بیعت کری دو سبب مین نے پہلا پیر سونا نہیں جنہوں پھڑ لگا ہے بہتا سونا ہے یہی گل ہے نا پہلا پیر چھوٹا ہے جنہوں پھڑ لگا ہے وڈا ہے تے آسمان تو آواز آؤندی ہے کملے ہو یہ دنوں سونا بھی کوئی نہیں میں بنایا تے دنوں وڈا بھی کوئی نہیں بنایا انہوں چھڈ کے دوجا پھڑنا کیوں ہے وہ بول دے نہیں یار کوئی ہے ایڈا سونا تے لے آؤ کوئی بکھاؤ کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا کوئی لے آؤ تے صحیح سانو بکھاؤ تے صحیح بولو لے آؤ تے صحیح پھر ایڈے سونے نو کول بٹھا کے لڑ گیراں دا نہیں چھڑی دا پھر ایک بی بی دا خاوند اندر ہوئے گھر تو لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے انہوں کوئی عزت والی ہم بولو ایک بی بی دا خاوند ہوئے باہر بوئیوں باہر نہ ویکھے عزت والی تو ہوئی ہے نبی نو کول بٹھا کے کوٹھے گیراں دے نہیں ٹپی دے گل دی سمجھ آ رہی جی اپنی جفا ویکھو نبی نو کول بٹھا کے نا تے لڑ غیراں دا پھڑنا ہے بیعت غیراں دی کرنا ہے تذکرے غیراں دے کرنا ہے تعریف غیراں دی کرنا ہے وہابی دی وفا ویکھ اہل حدیث دی نبی نو حاضر ناظر بھی نہیں بنتا کسے دجے ول ویندا بھی نہیں تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ سنا دیا کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا جبریل نو پوچھئے انہیں ویکھیا کہ نہیں ازلا تو لگ کے تے پھریا جہان میں ترتی تے ویکھے بڑے سونے انسان میں کسے دا نہ ای ہو جیا بال ویکھیا نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ خطیب پاکستان حافظ محمد یوسف مسروری صاحب کسے دا نہ ای ہو جیا بال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا تے گل سنن والی لگ دے سی تارے مینوں قطرے پسینے تے مہک بازار جاندے مکے تے مدینے دے
لگ دے سی تارے مینو قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا تے گل بڑی پیاری جے زلفاں دے کولوں ملی رات نو سی آئی ہے دن بھی لئی اس مکھڑے چو روشنائی ہے روشن جہان اے دے نال ویکھیا کائنات جیسا لے آؤ آقا علیہ الصلوۃ والسلام آخری ایام چنے صحیح بخاری دی حدیث ہے جدو آقا دنیا تو رحلت فرما رہے نے ایک دو دن پہلے آپ نے نا اپنی باری دے پردے نو پرا کیتا ہے تے صحابہ دا جمع غفیر ویکھ کے نا مسجد نبوی تے صدیق دی امامت ویکھ کے آقا مسکرائے حضرت انس نے میں ٹوٹیاں والی جگہ تے کھڑا تے آپ دا مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورق ہوندا ہے قرآن دا امام ابن حجر مکی نے لکھیا ہے جدو آقا نے ابو بکر دی گوچ سر رکھیا سی نا یفتح القرآن فی الرحل ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے سبحان یار کو کائنات کوئی ایسا سونا وکھاؤ تے صحیح سانو دسو تے صحیح کیڑا ہے ماں دی کہ کوکھ نے جڑیاں لے آؤ سنگ دل کول آ کے دل ہار بیٹھے ہیں دلوں مجبور ہو کے دلوار بیٹھے ہیں اگ اتے جلدا بلال ویکھیا چمکی اندھیرے وچ چمک دندان دی سوئی لب گئی ہے اما ایشا سی شان دی معجزہ صدیقہ اکھاں نال ویکھیا پوچھ پوچھ سونے کولو رب نے بنایا ہے اپنا محبوب انج رب نے سجایا ہے حضرت حسان دا خیال ویکھیا یہ بھی کوئی آکے بھابی نبی دی ناد نہیں پڑھ دے ساڈا صبر ہی ہے بول دے جنانیاں دوویں لڑ لڑ کے حف جاننا جڑی بہت ہی حافظ تے نا صدیقی صاحب ہاں جڑی بہت ہی حافظ ہے وہ کی آندی ہے اچھا اتری ہے میرا صبر ہی لوگ کہتے ہیں لب کے لے آواں سانو پوچھو ہی کیا آنے ہیں سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا اوے لوڑ نہیں سرین دیتی اورا پرا جان دی جگ اتے تم پہ گئی نبی سلطان دی تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ رفاقت مصطفیٰ حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری حضرت علامہ شہید دی منو گل بڑی ٹکانے تے یاد آئی اللہ علامہ صاحب دی قبر تے کروڑا رحمتہ نہ دے اور آندے نے ایک نوجوان لڑکی دے پیچھے نا لڑکا لگ گیا تو لڑکی کہنے کہ تو میرے مگر کی لین اے منو تیرے نہ پیار ہو گیا تو انہیں پتا پیار بھی آج کل رائے جاندے ہی ہو جاندہ ہے پاہمیں بعد چھتر ہی وجن وہ کہنے لگی واقعی انہیں کہا واقعی انہیں کہا میرے تو تیرے تو مگر نہ تیرے تو پیچھے میرے تو سونی ہے کہ میری پہن بھی ہون رہی ہے وہ لڑکے نے جلدی نہ پلٹ کے ویکھا بھی یہ نو سونی کے پیچھو تا ہون چ رکھی انہیں کہا دعوے میرے نہ کرنا دے پلٹ کے پیچھے وینا دعوے عشق دے نبی نہ تے پلٹ کے امتی دے چہرے تے وینا اہل حدیث دی واری آئی اہل حدیث نے کہا اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسی اور دی تلاش سے نکلے اہل حدیث نے کیا خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد سانو اور کسی نگاہ دی ضرورت ہی نہیں اسی ہر جائی نہیں اسی یعنی اللہ سار تیری عبادت واسطے دل تیرے مصطفیٰ واسطے دو ہی چیزاں نے سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا دل تڑفے گا تیرے نبی دی محبت چ تڑفے گا دل ہی بڑا نکا جیا ہے یہ صرف مصطفیٰ تو علاوہ کو دوجا ہوندا ہی کوئی نہیں لوکاں دے دل بڑے بڑے وڈے نے ادھروں بھی کوئی آ جائے ادھروں بھی کوئی آ جائے دل کے ٹکڑے ہوئے ہزار کو یہاں گرا کو وہاں گرا اہل حدیث دا دل بڑا چھوٹا ہے
اسی آنے عبادت واسطے رب ذوالجلال کافی ہے تے اطاعت واسطے آمینہ دا لال کافی ہے. کسی اور دی لوڑ ہے وہ بولیے تو صحیح. میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنیا آمنہ نے ایڈا لال سونا پتر جگ وچ انج کسے مائی دا نہیں شیر پیتا حلیمہ دا علم ہویا تے رتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں پین شیما اپنے ویرے نو لوریاں دیندی تے نالے آدھی گی اینا چاہ منو سکے پائی دا نہیں. مسئلہ کہلی حدیث ایرے گہرے پیچھے ایویں لگ ٹرنا میرے دوست آئے کام دانائی دا نہیں جدوں کول قرآن حدیث ہووے پھر ہی رانجا لوگانو سنائی دا نہیں جنوں کپڑے سین دانا وطر ہووے او دے کولو ایویں کپڑا سوائی دا نہیں جنوں دیگ پکان دی نہ جاچ ہووے انہوں سمجھو پتر نائی دا نہیں جنوں گوشت بنان دانا وال ہووے انہوں سمجھو پتر کسائی دا نہیں جدو قرآن حدیث دانا علم ہووے مولوی جی فتوہ ایویں وابیاں تے لائی دا نہیں. سیال کوٹ روم کی فضاؤں میں آنکھو حق کا اعلان ہے. سیال کوٹ روم کی فضاؤں میں حق کا اعلان ہے. بلند کر کے ذرا سیال کوٹ روم کی فضاؤں میں حق کا اعلان ہے. سیال کوٹ روم کی فضاؤں میں حق کا اعلان ہے. سیال کوٹ روم کی فضاؤں میں حق کا اعلان ہے. علماء مرکزی جمعیت اہل حدیث پاکستان پروفیسر ساجد میر صاحب علامہ پروفیسر ساجد میر صاحب تیرا میر میرا میر پہنچی کہو تیرا میر میرا میر مرکزی جمعیت اہل حدیث پاکستان دو گے نا ساتھ مرکزی جمعیت دا اہل حدیثوں کا ایک امیر. ہاں جی اہل اچھی اچھی حدیثوں کا ایک امیر. اہل حدیثوں کا ایک امیر. ہاتھ بلند کر کے ذرا ایک دفعہ بولو یار. اہل حدیثوں کا ایک امیر. اہل حدیثوں کا ایک امیر. آئیے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. ایمان اوے لے آؤ جویں نبی دے صحابہ نے اندر. آئیے ذرا غور کیجئے نا 1,44,000 صحابہ دی جماعت سی کوئی ایک صحابی حنفی وکھا دیو بولیے کوئی صحابی حنفی وکھا دیو کوئی صحابی شافی مالکی سول وردی سمیت وردی بغیر وردی جنوری فروری ماہ کو وکھا دے. کوئی صحابی ایک لائیے جنہیں کسی امام دی تقلید کیتی ہے مقلد ایک صحابی وکھا دے. حضرت امام ابو حنیفہ سب کہہ دے رحمت اللہ علیہ امامہ دا ادب ساڑھے تو زیادہ کوئی نہیں کرتا. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کنی ہجری پیدا ہوئے 80 ہجری کنی ہجری بیل بولیے یاد کر لو کنی ہجری 80 ہجری تے پیغمبر دے آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ وہ کنی ہجری فوت ہوئے 110 ہجری نبی دی وفات تو بعد یہ صحابی 99 سال زندہ رہا. کنے سال یاد کر لو کنے سال 99 سال. جدو آخری صحابی دنیا تو گیا ہے ادو حضرت امام ابو حنیفہ دی عمر سی 30 سال. کنی عمر سی 30 سال آخری صحابی. میں کہنا تقلید تے بات ہی گل ہے
حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی آخری صحابی نہ ایک ملاقات ثابت کر دے ہو میں اپنے باپ دا نہیں اس مولوی نو ذاتی جیب چو 5 لاکھ روپیہ انعام نہ دے. نعرہ تکبیر، مسلک کے حق اہل حدیث، للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے. ایک ملاقات ثابت کر دیو یارو، تکلیف تے بات دی گل. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، مصنف ابن ابی شیبہ دی روایت ہے، فرمایا دنیا دے لوگوں تقلید دین دے معاملے دے اندر کسے دی تقلید نہیں کرنی. آؤ دوسرے نمبر دے اتے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے دین دے معاملے کسے دی تقلید نہیں کرنی. کوئی صحابی مقلد نہیں سی، کوئی وہابی بھی مقلد. جگہ دے پیر نے فرمایا سی میری امت دے 73 فرقے، بنی اسرائیل دے 72 فرقے، کلہم فی النار، سارے جہنم چ جان گے الا ملت واحد، ایک کوئی جنتی ہوئے گا. صحابہ نے قالو من ہی یا رسول اللہ، اللہ دے رسول جڑا ایک جنتی ہو کون ہے؟ ایک جنتی آندے ہو بڑے بڑے لوگ ہون گے قیامت تک، بڑیاں تنظیماں ہون گیاں، بڑیاں بڑیاں لوگوں لیگا ہون گیاں، بڑیاں بڑیاں جماعتاں تے گروہ ہون گے، کہن گے اسی حق تے ہاں، قبران دے پجاری کہن گے اسی حق تے ہاں. آئیے قرآن دے منکر کہن گے اسی حق تے ہاں، حدیث دے منکر کہن گے اسی بھی حق تے ہاں، سارے لوگ کہن گے اسی حق تے ہاں. سونیا جنہ حق تے ہونے تسی دس دے ہو. آقا فرماندے نے ما انا علیہ و اصحابی، جدے تے میں تے میرے صحابہ، جدے تے میں میرے صحابہ، اے حق دی پہچان ہے. ہن ویکھنا ہے لڑائی نہیں، جھگڑا نہیں، گالی نہیں، ہن ویکھنا ہے نبی دے صحابہ دے مسلک تے اس دور چ ہے کون ہے. کوئی صحابی مقلد نہیں، کوئی وہابی مقلد بولیے نہیں. نمبر 2 اذان کہی جاندی ہے نا، بولو ساریاں مساجد. نبی دی زندگی دے 4 بانگے نے، آقا دی زندگی جنہ بانگاں دیتیاں نے. ایک مسجد قباء چ بانگا سی، 2 مسجد نبوی چ عبداللہ بن ام مکتوم تے حضرت بلال، تے مکے دے اندر حضرت ابو محذورہ سن. یہ 4 بانگے نے. میں بات لگا کر سمجھدار ماشاءاللہ بندے آئے ہو سارے پرے وجہ. نبی دے 4 بانگیاں دے کولوں ایک اذان ثابت کر دے ہو جنہیں نماز اذان تو پہلے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ پڑھیا ہوئے. ایک اذان 2 3 4 دی گل نہیں کردا، 4 بانگیاں دے کولوں ایک اذان انہاں کلمیاں نہ ثابت تو کر دے. فجر دی اذان میں انشاءاللہ اپنی مسجد چ کواں گا صلاۃ پڑھ کے کواں گا، ثابت کر. کوئی رولا نہیں، کوئی کہے تے تبرہ بازی نہیں، کوئی کہے نو تانا نہیں، کوئی کسے تے سختی نہیں، صرف ایک اذان ثابت کر دیو انہاں کلمیاں دے نال. میں ایک مولوی نے پوچھا بچے دے کان چ اذان دیندے اوتھے صلاۃ پڑھ دیو؟ آندا نہیں. میں کہا کیوں ہے جی؟ وہ بچے دا کان ہے، سیدھا سپیکر تے نہیں نا بول دے. میں کہا دا مطلب ہے بھی سپیکر چ مذہب ہو رہے تے کان چ ہو رہے. یہ ایڈے چلاک نے جدو سپیکر تو بغیر اذان دیندے نے ادو کونی جی صلاۃ پڑھ دے. ایویں ہی ہے نا، وہ بول دے نہیں یار، ادو نہیں جی پڑھ دے. یہ سپیکری تو میں کنوں پہ میں کہا یہ سپیکر جی پھر کیوں؟ اے بھابیاں نو ساڑن واسطے. بھابی یہ سڑدے بڑا نے. میں کہا سانو سڑن دی کادی لوڑ ہے؟ بدعت تو ہی جاری کرنا، قیامت نو وہ چھتر وڑنا جڑا کہے نہ میرے اوتھے بے بحال چھتر وڑنا بیتیاں نو تے مشرکاں نو. تو میں کہا بھئی سانو سڑن دی کی لوڑ ہے؟ سڑنا تے تو ہے قیامت نو. بھئی ایک اذان لائیے، حضرت بلال دی کوئی اذان پیش کیجئے، ابو محذورہ دی کوئی اذان لائیے، عبداللہ بن ام مکتوم دی اذان پیش کیجئے. صرف ایک اذان جنہاں اذان تو پہلے کلمے کہے ہون. اگلے دن نا میں موٹر وے دے سفر کر رہا سا، صدیقی صاحب بھی نال سن. فجر دی نماز ہوئی، اذان تو ایک بندے نے ویکھیا بھئی یہ لگ دے وہابی نے شکلو، وہ ہن اذان لگا دین سپیکر انہیں انی کو صلاۃ لمبی پڑھ چھڑی، پتہ نہیں وچے ہی اردو بھی ٹھوکی جائے. اردو
اردو پنجابی رلا کے نا انہیں مکس کی کر کے ہاں وہ مکس کی کر کے تو میں اوڈی لمبی تو باغ نہیں کہیں جی تو سلاد پڑی چڑی حیران ہوئی تھے کوئی پتہ ہی نہیں ادھروں دین ودا لو کی ہے جی ادھروں ودا لو کی ہے جی ایویں ودا لو وہ تھانوں پتہ ہے مدنی چینل والے کا کام ہی ہے وہ اگلے دن میرے کو کلپ ہے حضرت وہ جڑے نے کی نا ہے انہوں دا لیاز قادری صاحب وہ کہن میں اپنے پیر دی قبر تے گیا تے او میرا پیر جڑا ہی نا وہ قبر دے وچ جماعت پیا کرائے تو جماعت دی آواز جڑی ہے قرات دی وہ باہر آن ڈئی سی تے نماز کیڑی سی ہے زور دی وہ گل بھی سمجھ لگی جے کو نہیں لگی لسی پین والے لوگ نے سمجھ ساجے نہیں لگ دی لیاز قادری صاحب کہن میں اپنے پیر دی قبر تے گیا وہ اندر قبر دے جماعت پیا کروائے تے قرات دی آواز باہر پئی آئے تے نماز کری ہی زور دی نماز دے وچ اچھی قرات کری دی بول دے میں کہا تو جھوٹ ہی مارنا ہے کوئی ایک نماز اگے لائی جھوٹ چ مارنا تو مغرب کر لے یار کیڑا کہڑا مسئلہ یا عشاء کر لے کی بندہ کرے یار کوئی ایک مصیبت ہوئے تو پھر دوجی انہیں ایک گپ چھڈی ایک دن انہیں کہا جی حضرت علی جدوں گھوڑے تے سوار ہوندے سن نا تے رکاب چ اپنا پیر رکھ دے سن کھبا تے سجا پیر اتے جان لگیا پورا قرآن ہی پڑھ چھڑدے حضرت علی ہاں حضرت علی پورا قرآن ہی پڑھ چھڑدے سن بھئی جھوٹ بھی ہوندا ہے لیکن کوئی تھوڑا جہا طریقے طریقے بھئی یہ جھوٹا دے بھی ایم پی اے نے مارن لگیا انہوں نے احساس ہی نہیں ہوندا اللہ تعالیٰ سانو دین دی سمجھ عطا فرمائے بھئی کوئی ایسی ہے دنیا چ اذان کوئی نہیں جیڑی اذان صحابیاں نے دیتی ہے وہی اذان بولو وہابیاں نے دیتی ہے ما انا علیہ و اصحابی کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں بڑے اچھے ماحول دے اندر سارے جنے بیٹھے ہیں آؤ نبی دا ایک صحابی پیش کرو جن نے نماز نیتن تو پہلے کیا ہوئے 4 تکبیر فرض پہ 4 رکعت نماز پیچھے سی امام دے منہ کعبے شریف پنڈ دا نام روم تحصیل ضلع سیالکوٹ بول دے ایک منو آندا یہ پتہ پورا کیوں دس دیو میں قیامت نو رب نے بیتیاں نو لب لب کے لتر پھرانا ہے تے میں وہ پتہ اس بات پورا دس ہے پورا پتہ لکھیا ہوئے گا نا تو انہوں نے لبن چ آسانی ہو جائے بول دے کوئی صحابی ایک وکھا دیو جن نے نماز نیتن تو پہلے پنجابی جی یہ نیت کی تھی کوئی صحابی لے نیت دا تعلق دل نہ زبان نہ نہیں یا ایک صحابی لے دیو جن نے جنازہ نیتن تو پہلے 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے منہ کعبے شریف سنا واسطے اللہ دے درود واسطے نبی دے دعا واسطے حاضر میت دے فاتحہ دے پڑھنی کو نہیں بول دے نہیں کیونکہ اگے مولوی پڑھ لیندا ہی مقتدی نہیں پڑھ دے ہن مولوی بھی نہیں پڑھدا مقتدی بھی نہیں پڑھ دے اگلے دن دیکھا طارق جمیل نے نواز شریف دی بیوی دا جنازہ پڑھایا بول دے نہیں ہن اجے بندے سیدھے پدری ہونے انہیں سلام بھی پھیر چھڑی سی نواز شریف بھی سیدھا پدرا نہیں ہویا وہ بیچارے سپیشل انہوں گڈی دے لے کے گئے انہوں سدیا بھی جنازہ تو ہاں پڑھانا ہے انہیں بیڑا ہی گرک کر چھڑیا اللہ معاف کر اور مرنا بھی اہل حدیث دا جینا بھی اہل حدیث خدا دی قسمیں تھوڑا جنازہ پڑھاندے نے تھوڑے علماء ساریاں دعاواں پڑھدے نے ریج لاندے نے حق ادا کردے نے تو دوسرے پاسے سکینٹی لگدے نے میں تھوڑے نہ تو عیسائیاں دا پادری چنگا ہے جڑا آندا آڑیا پاڑیا تینوں پھڑ کے جنت وچ واڑیا چلو کچھ آندا تے صحیح ہے نا آندا تے صحیح ہے تو ہی دے بھی نہیں کہن جو گے خدا دا اور نبی دے صحابی نے جنازہ پڑھایا ہے پیغمبر دے صحابی نے آقا علیہ السلام نے اپنے صحابی دا جنازہ پڑھایا تو دوسرے صحابی آندے نے کاش یہ دی جگہ تے میت میری ہوندی آقا علیہ السلام نے جنیاں دعاواں پڑھیاں نا تے صحابی آندا کاش کے یہ دی جگہ تے میت میری ہوندی اور الحمدللہ کئی لوگ ساڈے جنازے کہیں پڑھانے ہیں تو جنازے پڑھ کے اہل حدیث ہو جاتے اللہ دا کرم ویکھو 37 ایس پی سائیوال دے قریب نا ایک قصبہ ہے منشا قادری صاحب دا پنڈ ہے ناد خانے ساڈی جماعت وہ سارا پنڈ ہی میری تقریر تے اہل حدیث ہویا اوتھے میجر عالم صاحب سے انہوں دی بیوی فوت ہو گئی انہوں نے کہا سدو جی پسروری صاحب نو آن کے جنازہ پڑھا
میرے کو ہوں اپنے دے پڑھن جوگا ٹائم نہیں ہوں. بہرحال مینوں پتا لگا کہنے میں کہ چلو جانا چاہیے. ایک بندے نے مسلک قبول کیتا ہے, میں اتنے چلا گیا. انہاں ایک پیر سدیا سی اتنے, وہ پنڈ دے مولوی نے نا پیر سدیا. جو پیر صاحب نے چٹے رنگ دی پگ بنی تے مچھاں اودیاں چنگیاں چنگیاں تے داڑھی دا وال ہی کوئی نہیں, مچھ ایڈی وڈی جویں کھوتے دے جوار نہیں لدی ہوندی, اے حساب سی. اچھا میں کہ جی پیر صاحب کدھر آئے؟ جی جنازہ پڑھان واسطے آئے. تے میں کیا وہ کہنے لگے جنازہ پڑھان واسطے ہاں پسروری صاحب نے اے بھابی یہ پیچھے ساڈی نہیں ہوندی. میں کیا ہوں میں انہوں نے کیا بھی تھوڑے پیچھے میری نہیں ہوندی تے یہ نواں کٹھا کھول جانا. میں کہا جی جنازہ کنے پڑھانا ہے؟ جی پیر صاحب نے. میں جی پیر صاحب تھی جنازہ پہلو منو سناؤ نا جنازے دیاں دعاواں تے پھر تھی پڑھاؤ میں تھوڑے مگر پڑھ لینا. وہ پیر میرے وال ایویں ویکھے جی آفری مجھ گتاوے وال ویندی انہوں آوندا ہوئے تو پھر وہ تو ہو گیا چپ. جہاں مولوی بہت ٹپدا سی میں مولوی تو سنا, تو جنازے دیاں دعاواں سنا, تو پڑھا, میں تیرے مگر پڑھنا کیونکہ اچھی تے تو پڑھانا نہیں, پہلو جنازے دیاں دعاواں تے مینوں سنا نا, مینوں پتہ لگے تینوں دعاواں آؤندیاں نے. وہ مولوی جڑا وہ چپ ہو گیا تے نال او دا بابا ہی اوتھے کہنے لگا مولوی صاحب تسی ساڈے جنازے ایویں دے پڑھاندے رہو تینوں تے آپ نہیں آوندا. بہرحال وہ دوجا مولوی جڑا سی انہوں میں کہا تو انہاں نوں کوئی نہ, میں باہر جنازہ پڑھا. اور میں یہ بات تھوڑی اس کانفرنس تھوڑے اس پنڈ روم دے اندر کہہ کے جا رہے ہیں, محمدی سی ڈی والے موجود نے, اے قرآن پڑھائیے. قرآن پاک میرے ہاتھ چے, میں وضو کر کے قرآن پڑھ کے گل کہہ رہے ہیں. اور ایک گل جیڑی ہے میں بیت اللہ دے اندر مقام ملتزم نہ چمبڑ کے بھی یہ بات کہاں گا کہ لوگوں آؤ اے قرآن میرے ہاتھ چے, میں بیت اللہ حرم دے اندر جا کے بھی کہاں گا, اور میں اتنے بھی کہہ رہا وضو کر کے قرآن پڑھ کے کہہ رہا کہ لوگوں خدا را میرے نبی نے اپنی زندگی دے اندر ایک رکعت بھی رفع الیدین کرم تو بغیر نہیں پڑھی. صداقت مسلک حق اہل حدیث زندہ باد, صداقت مسلک حق اہل حدیث زندہ باد. ایک رکعت بھی نبی نے رفع الیدین کرم تو بغیر, وہ نماز دور دی گل ہے, ایک رکعت بھی نہیں پڑھی. تے کسے صحابی نے بھی رفع الیدین کرم تو بغیر نماز بولو نہیں پڑھی. تسا کہنا ہے دلیل دیو, حضرت امام بخاری نے لکھیا کسے صحابی کو لو رفع الیدین دا ترک ثابت نہیں, کسے صحابی کو لو. آئیے اگے چلنا, حضرت عطا بن ابی ربا, یہ کون نے؟ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے استاد نے. عطا بن ابی ربا تابعی نے رحمت اللہ علیہ, انہاں دی 200 صحابہ نال ملاقات ثابت ہے. عطا بن ابی ربا کون نے؟ جنہ رحمت دے پرنالے تھلے حتیم چ بیٹھ کے پوری زندگی نبی دی حدیث پڑھائی ہے. عطا بن ابی ربا کون نے؟ جدے متعلق امام ابو حنیفہ دا قول ہے ما رہی تو مثلہ, یدی مثل کائنات چ بندہ کوئی نہیں. عطا بن ابی ربا وہ لوگوں حضرت امام ابو حنیفہ دے استاد نے, کہندے نے میں پوری زندگی نبی دے صحابی ابو طفیل عامر بن واصلہ نو میں مکے دے اندر آخری نماز تک نماز پڑھدیاں ویکھیا ہے. اور عطا بن ابی ربا کہندے نے آخری صحابی نے بھی رفع الیدین کر کے ہاتھ سینے تے بن کے نماز پڑھی ہے. کیوں؟ ما انا علیہ و اصحابی. کوئی ایک صحابی لائیے, حضرت وائل بن حجر یمن دا شہزادہ ہے, 9 ہجری چ مسلمان ہوئے تے 10 ہجری دے آخر تے آئے مدینے چ, پھر 10 ہجری دے اینڈ تے 11 ہجری ربیع الاول دے مہینے چاکا دنیا تو چلے گئے. آندھے نے جدو میں مدینے چ آیا سردی دے یخ سردی دے دن سن تے میں صحابہ نو چادراں دے تھلیوں دی رفع الیدین کر دیا اپنی اکھاں نہ ویکھیا. اور آخری نماز نبی دے پیچھے پڑھی ہے, جڑی آخری نماز نبی پاک نے زور دی پڑھائی نا, ابو بکر پیچھے, اگے آقا مصلی تے بیٹھے نے, بیٹھ کے پڑھائی پیچھے ابو بکر. کہندے نے ابو بکر دے پیچھے وائل بن حجر آندے نے میں کھڑا, میرا سیدھا دھیان نبی علیہ السلام تے پہ رہا ہے. آقا نے آخری نماز بھی پڑھائی ہے تے رفع الیدین کر کے پڑھائی. منسوخ کدوں ہو گئی بولیے؟ کچھاں چ بوت رکھن والی جڑی حدیث پیش کرتے ہیں نا, ایڈا جھوٹ ہے جڈا سیالکوٹ ہے. صحیح گل جی, یا ایڈا جھوٹ ہے جی بلی نو آکھو اونٹ ہے, ایڈی وڈی گپ ہے.
دنیا دی کسے کتاب دے اندر ایک کچھا جو بوت رکھنے والی حدیث کوئی نہیں. نبی دے پیچھے نماز کنے پڑھی؟ ابو بکر صدیق نے، حضرت بلال نے، حضرت عثمان، حضرت عمر نے. تو یار ایک کچھا جو بوت رکھ کے نماز پر کیڈا بڑا الزام ہے نبی دے صحابہ دے. بولیے جس بلال نے تپ دے کولیاں دے اتے لیٹ کے آہد ہولی نہیں آکھیا، وہ پیغمبر دے پیچھے کچھ جو بوت لے کے نماز پڑھ سکتا ہے؟ اگر صدیق دے بارے چ مننا دی صداقت چ فرق ہوندا ہے. صدیق نے تے گمراہی دے دور چ اللہ دی ذات نہ شرک نہیں کیتا، پھر کلمہ پڑھ کے نبی دے پیچھے کچھ چ بوت لے کے نماز پڑھتا رہا. کتنی بڑی جہالت ہے. لائیے کوئی روایت پیش کیجئے، کوئی ضعیف ہی لے آؤ کچھا چ بوت رکھنے والی لے آؤ تو صحیح، کوئی ہے تو لے آؤ. پھر دوسرا بولیا وہ چھڈو جی بھابی تے مکھیاں چل دے ہاں دینے کہ نہیں. رفع الیدین کرن دی 650 حدیث ہے، 650 حدیث رفع الیدین کرن دی. مولانا خالد گرجاخی صاحب نے اپنی کتاب چ لکھی ہے، جنہ چو ایک بھی ضعیف نہیں تے نہ کرن دی ایک بھی صحیح نہیں، جدی سند صحیح سند نہ نبی پاک تک پہنچ دی ہوئے ایک بھی صحیح نہیں. بلکہ حافظ عمر صدیق صاحب حافظہ اللہ تعالی، میں انہوں نے کہا جی 650 کہنے لگے تکرار نہ جڑیاں حدیثاں آئیاں نے اگر وہ جمع کیتیاں جان 1000 تو اتے بندیاں نے تکرار دے نال. میرے بھائیو ایک حدیث ہی لے بھابی مکھیاں چل دے اور میں کہا تینوں پتہ ہی نہیں، عقل ہی نہیں. یہ اس پیغمبر دی سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی، انہیں چلنی کتھوں سی؟ بولو کچھ سمجھ آئی جے کہ اگلی بھی گئی جے. جدوں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آقا نے پوچھا یہ عائشہ دے بارے تیرا کی خیال ہے عمر؟ تے حضرت عمر نے کی فرمایا؟ سونیا تھوڑے بدن تے رب نے گندی مکھی نہیں بہن دیتی، تھوڑے بستر تے گندی عورت کی بھی ہوں دے گا؟ گندی عورت تھوڑے بستر تے کی بھی آ سکتی جنہیں گندی مکھی تھوڑے جسم تے نہیں بہن دی. اور میرے بھائیو نبی دی سنت نو مذاق نہ کیجیے. مجمع الزوائد رجالہ ثقات، حضرت عقبہ بن عامر فرماندے نے جیڑا بندہ ایک دفعہ رفع الیدین کردا ہے، مرفوع حدیث، جیڑا بندہ ایک دفعہ رفع الیدین کردا ہے اللہ او دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں درج کر دیندے نے تے صرف فرضاں دیاں نیکیاں 420 بندیاں نے. آئیے نبی دے صحابی کہہ رہے نے، عقبہ بن عامر فرما رہے نے آؤ سنن الکبریٰ للبیہقی جلد 2 کڈو صفحہ 72 ہے. حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل تابعی نے انہاں نماز نہیں تن لگے رکوع جان لگے رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھے ابو اسماعیل نو تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ یہ کہنے لگے میں اپنے استاد حضرت ابو نعمان الفضل دے کولوں لئی ہے. ابو نعمان نے نماز نہیں تن لگے رکوع جان لگے رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھے ابو نعمان تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہنے لگے میں اپنے استاد حماد بن زید کولوں لئی ہے. حماد بن زید کون نے جنہ 7 صحابہ کولوں علم حاصل کیتا ہے. حماد بن زید نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی؟ کہنے لگے میں اپنے استاد ایوب سختیانی کولوں لئی ہے. ایوب سختیانی نے پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی؟ کہنے لگے میں اپنے استاد عطا بن ابی رباح کولوں لئی ہے. عطا بن ابی رباح نے پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی؟ اے فرمان لگے ابو بکر صدیق دے نواسے عبداللہ بن زبیر کولوں لئی ہے. عبداللہ بن زبیر نے پوچھیا تو رفع الیدین کتھوں لئی ہے؟ یہ کہنے لگے میں اپنے نانے ابو بکر صدیق کولوں لئی ہے. نانے ابو بکر نے پوچھیا نانا جی تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ تے ابو بکر آندے نے صلیت خلف رسول اللہ، میرے پترا میں اللہ دے رسول کولوں لئی. باقی گل کیڑی رہ گئی؟ اللہ دے رسول تو ٹری تے تابی تک پہنچی تے باقی گل کیڑی رہ گئی؟ بولیے. صحیح مسلم دی روایت آندے نے نبی پاک نے فرمایا سی شریر گھوڑے دیاں دماں دی طرح ہاتھ نہ لاؤ. آندے نے کہ نہیں؟ اجے باب السلام دے اندر علامہ نووی نے اس روایت نو آندا صحابہ نا السلام علیکم ورحمت اللہ جو سلام پھیر دین السلام علیکم تے شریر گھوڑے دی دم ایویں ہلدی ہے، ایسرا نہیں ہلدی. ٹیکنیکل بات ہے، ایسرا نہیں ہلدی، ایسرا ہلدی ہے. صحابہ ایویں ہاتھ چک دے سن تا آپ نے کیا سی نالے دا ترک رفع الیدین نہ کوئی تعلق ہی نہیں. دنیا کائنات دا کوئی مولوی اس روایت دے وچوں رفع الیدین دا ترک ثابت کر دے میں اپنے باپ دا نہیں انہوں اپنی گڈی انعام چ نہ دے دے. واہ واہ ماشاءاللہ. اس روایت دے وچوں رفع الیدین دا ترک ثابت کیجئے.
آئیے حنفی علماء نے لکھا ہے، تقی عثمانی نے لکھا ہے کہ وہ دے تو وڈا جاہلی کائنات چ کوئی نہیں، دیوبندی تقی عثمانی لکھ دے نے، اور مولانا انور شاہ کاشمیری نے لکھا ہے وہ دے تو وڈا جاہلی کائنات چ کوئی نہیں جڑا شریر گھوڑے دیاں دماں والی حدیث نو ترک رفع الیدین تے پیش کردا ہے۔ اور فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری کہندے نے لوگو تسی آندے رفع الیدین منسوخ ہو گئی، انور شاہ کشمیری کہندا رفع الیدین دی تے راہ بھی منسوخ نہیں ہوئی۔ کوئی صحابی لائیے جنہیں رفع الیدین کرن تو بغیر نماز پڑھی ہے، جس صحابیاں نہیں پڑھی تو اچھی بولو وہابیاں بھی کیوں نہیں پڑھی؟ ما انا علیہ و اصحابی، ہاتھ سینے تے بنن دیواری آئی، نبی دے صحابی وائل بن حجر آندے نے قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری، میں پیغمبر دے نال نماز پڑھنے واسطے کھڑا پڑھ رہا ہاں، آقا نے سجا ہاتھ اٹھے کھبا تھلے دوویں ہاتھ کی تھے، بولو ایتھے سینے تھے، ایتھے اے انداز تے جب تو نیدو تھلے جان دے پھر آئے، پھر کھبا اٹھے تے سجا تھلے تے جدا ٹیڈ ایتھے وچ تو نیدو تھلے بن کے وکھائے 1000 روپیہ انعام دیا بول دے نہیں وڈے ٹیڈ والا تو نیدو تھلے بنے، بندہ بندے کو معافی مانگتا ہے ہاتھ کتے بند ہے؟ دیوبندی ہے، بریلوی ہے، اہل حدیث ہے، ہاتھ کتے بن کے معافی مانگتا ہے؟ ایتھے ایتھے آکھے یار اللہ واسطے معاف کر دے، کدی کہ بندے نو ویکھیا جو نے ایتھے ہاتھ بن کے معاف کری میں انہیں لا لتر لینا، تے جے انسان نو تنی تے ہاتھ بنا کے معافی منگانی وارا نہیں کھاندی، رحمان نو کیویں وارا کھائی یار؟ گل عقل دی کرو یار، رحمان نو کیویں وارا کھا؟ سنیے مسلک صحابہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دنیا تو جدو گئے 6 کھنجر وجے نے، ابو لولو نے 6 کھنجر مارے، کتھے؟ نافتے مارے نے نا، تمام علماء نے لکھیا، دیوبندی بریلوی سارے علماء نے 6 کھنجر نافتے وجے۔ میرا پوری دنیا دی حنفیت نو سوال ہے، اگر عمر نے ہاتھ نافتے بنے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ جاؤ جے کوئی دنیا دا مولوی اس گل دا جواب دے جائے تو اسی اپنا مسلک ہی چھڑ دیا۔ ایک مولوی کہنے لگا ناف پیچھے ہوندی ہے، میں نو لمیا پا کے چیک کرو جی پیچھے وے کے اگے یہ تھے ادھار تے آئی کوئی بولتے۔ حضرت عمر فاروق نے ہاتھ ناف تے بننے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ جاؤ پوچھو، میرے عمر نے آخری نماز پڑھ دیا بھی کیا لوگوں قیامت تک مسلک اہل حدیث سچ ہے۔ ما انا علیہ و اصحابی۔ اگے آئیے ایک صحابی پیش کیجئے جنہیں امام دے پیچھے سورۃ فاتحہ نہ پڑھی ہوئے، حضرت ابو ہریرہ کہندے نے، صحیح البخاری ابو ہریرہ فرماندے نے فی کل صلاۃ یقرأ، ہر نماز کے اندر قرات تو مراد کی ہے سورۃ فاتحہ۔ ایک صحابی پیش کیجئے جنہیں نماز کے اندر امام دے پیچھے سورۃ فاتحہ نہ پڑھی ہوئے، صرف ایک صحابی لائیے، حضرت نافع تابعی نے، آندے نے میں عبداللہ بن عمر دے نال کھڑا، اگے جنازہ پڑھا رہے نے عبداللہ بن عباس، آندے نے عمر میرے نال کھڑے نے تے میں انہاں دی سورۃ فاتحہ اپنے کنا نہ سن رہا، تے جدو عبداللہ بن عباس نے ولد سوال لین کہی، عبداللہ بن عمر نے بھی آمین اچھی کہی۔ کوئی لے آؤ پیش کرو، ہون تے نا بندہ زندہ ہوندا انہوں پیچھے فاتحہ نہیں پڑھن دیندے، جدو مر جاندا اگے رکھ کے نہیں پڑھ دے، جدو مر جاندا ادو اگے رکھ کے نہیں پڑھ دے۔ کوئی صحابی ایسا لائیے، ہر صحابی نے نماز جو سورۃ فاتحہ پڑھی ہے۔ جگاں دے پیر فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، ایک کنز الامال کتاب الصلاۃ باب القراءۃ پہلی حدیث، اور اے خلف الامام دے لفظ 12 اسناد نے جید جدے نہ لے کے آئے نے، اور کنز الامال لکھن والا کٹر حنفی ہے۔ انہیں کیا اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھتا۔ دوسری حدیث وائل بن حجر اس حدیث راوی نے من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، لوگوں جڑا بندہ امام دے پیچھے نماز پڑھدا انہوں چاہیے سورۃ فاتحہ پڑھے۔ کوئی صحابی لائیے جنہیں سورۃ فاتحہ نہیں پڑھی۔
ولضالین آمین. سارے صحابہ اچھی آندے سن. اج بھی مسجد نبوی اچھی ہوندی ہے, بیت اللہ چ بھی اچھی ہوندی ہے, امام بھی اچھی کہندا سی. حضرت علی کہندے نے آمین ایڈی اچھی آندے سن. مسجد دا چھت کھجور دے پتیاں دا سی, سارا ہی کم جاندا سی. جڑا بندہ آمین اچھی آندا ہے غفر لہ ما تقدم من ذنبہ. اللہ آقا فرماندے نے آمین ایڈی اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے. پتہ چلیا آسمان دے فرشتے بھی آمین اچھی آندے نے, وہ بھی بھابی نے اچھی آندے نے, ساڈے نہ ملدی ہے. اسی تھلیوں اچھی آندے, اتوں اچھی آندے. ایک نو میں کہا میں تو ہی اچھی نہیں آندے, جی اچھی نہیں آندے ہولی آنے. میں کس ٹائم اے زور اثر چ ائی ہولی آنے, میں فاتحہ پڑھنا ہے نہیں تو میں آمین کیڑے ویلے آنا. نہ تو اچھی آنا نہ تو نیوی ہے, فاتحہ تے پڑھدا کو نہیں, آمین کیڑے ویلے اچھی آنا. نبی دے صحابہ سارے آمین اچھی آندے سن, اہل حدیث بھی اچھی آندے نے. آئیے سورت پڑھی امام غیر کوج, سمع اللہ لمن حمیدہ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی. جاؤ پوری سیالکوٹ ڈویژن دا چکر لگائیے, سیالکوٹ دی مساجد دا چکر لگائیے, ضلع دا چکر لگائیے, تحصیل دا لگائیے, تحصیل پسرور دا لگائیے, تحصیل ڈسکے دا لگائیے. کائنات دے اندر کوئی مسجد ایسی لے آئیے کہ اس زمین دی دھرتی دے اتے ربنا ولک الحمد دنیا دے اندر ایک کوئی جماعت پڑھ دی ہے رکوع تو بعد, وہ صرف اہل حدیث ہے اور کوئی جماعت نہیں. اگر کوئی پڑھ دے تو پیش کرو. ساڈے دے بچیاں نو بھی یہ دعا ہوندی ہے, کئی مولویاں نو بھی نہیں ہوندی. صحیح البخاری پیغمبر دے صحابی آئے, جگاں دے پیر دے پیچھے کھڑے ہوئے تے آئے ذرا کالی کالی تے سا چڑھیا سی. آقا نے کہا سمع اللہ لمن حمیدہ, آندا ربنا ولک الحمد حمدا. وہ سا چڑھیا سی نا تو اونچی نہیں گئی. آقا نے سلام پھیرا, کون سی بھی جنہیں کلمے پڑھے نے؟ اس صحابیاں نے, میں پریشان ہو گیا, میں گھبرا گیا, پتہ نہیں کی ہے. آقا فرمایا کون ہے جنہیں کلمے؟ اللہ رسول میں پڑھے نے. فرمایا جدوں تو ایک کلمے پڑھے سن آسمان تو میں محمد نے تیاں تو اٹھے 40 دے اندر, یعنی 39 فرشتے آسمان تو اتر دے ویکھے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھنا ہے. ایک منو حنفی آندا ہے فرشتے وکھاؤ. میں کہا سی فرشتے ویکھ بھی لئیے نا, سانو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. سانو آقا دی زبان تے فرشتیاں نالوں زیادہ یقین ہے کہ پوری کائنات جھوٹ بول سکتی ہے, میرا محمد جھوٹ نہیں بول سکتا. کائنات غلط ہو سکتی ہے, امام کائنات غلط, سارا جہان غلط ہو سکتا ہے, سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی, کیونکہ وہ زبان وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی, اللہ دی وحی تو بغیر بول دی نہیں. اور اس روئے زمین تے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی کون پڑھدا ہے؟ اہل حدیث پڑھتے. اور کنے فرشتے ہوندے نے؟ 39. اج بھی ہوندے اور قیامت تک ہوندے رہن. صحابہ پڑھتے رہے تے وہابی بھی پڑھتے رہے. آقا فرماندے نے ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جس طرح اگ دا انگیارہ تلی تے رکھنا مشکل ہے. لیکن اس دور چ جڑا بندہ حدیث تے عمل کرے گا اللہ انہوں میرے 50 صحابہ دے اعمال دے برابر ثواب عطا کرے گا. اسی پڑھنے ہیں, سارے صحابی پڑھتے رہے. دو سجدیاں دے درمیان جڑی دعا پڑھی جاندی ہے کیڑی؟ اللہم اغفر لی اگے ورحمنی واہدینی وعافینی ورزقنی واجبرنی دے لفظ بھی آندے نے, ورفانی دے بھی آندے نے. یہ دعا روئے زمین تے اگر پڑھدا ہے تے اہل حدیث پڑھدا ہے, اہل حدیث دے بچے نو یہ دعا ہوندی ہے. اسی کیوں پڑھنے ہاں؟ آمینہ دے لال پڑھ دے رہے, وہ سارے صحابہ پڑھ دے رہے. اگر صحابیاں والی نماز ویکھنی ہے تے اہل حدیث دی مسجد چ ملے گی. ما انا علیہ و اصحابی. کائنات کوئی ایسا لائیے. اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے انو پیغمبر دے صحابہ دا مسلک اپنان دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ الحمدللہ. سوال ہے چھوٹا جا کہ جس وقت جنازہ آخری رکعت ہوئے السلام علیکم ورحمۃ اللہ کہنا چھوڑ دینے چاہیے نہیں یا پڑھنے چاہیے؟ نہیں, قیام دی حالت دے اندر اس وقت تک
رہنا چاہیے جب تک سلام مکمل نہیں پھر جاندی۔ الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما۔ اللہ میرے بزرگاں دی قبر نو جنت دا بغیچہ بنا، اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر وعذاب النار، اللہم نور قبرہ، اللہم برد قبرہ، اللہم وسع قبرہ، اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ، اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ۔ اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے سب دی بخشش فرما، جنہ دے والدین حیات نے اللہ سے توفیق والی لمبی زندگی عطا فرما، اللہ سڈے گناہاں نو معاف فرما، سڈے گناہاں نو درگزر فرما، سڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما۔ میرے اللہ جتنے مسلمان اس مجمع بے اولاد نے نیک اولاد نصیب فرما، مولانا مزمل صاحب اور دیگر رفقاء علماء جنہیں تشریف فرمان، مولانا خورشید صاحب اور دیگر رفقاء، اللہ سب دا آنا قبول فرما، جنہیں دوست احباب بزرگ آئے، ماما بہنہ آئیاں، اللہ سب دا آنا قبول فرما، جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین۔